يمد له في عمره ويزاد في رزقه فليبر والديه وليصل رحمه. فرمایا لوگوں سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ یا رسول اللہ حق جاریہ یا علی میں جڑا فرمان پڑھے قبلہ مرشد گرامی سید السادات پیر طریقت رہبر شریعت منبع جود و سخا آپ تعالی لوگ ہیں آپ دی بارگاہ دے اندر میں سبق سنا کے تے اجازت چاہوں. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من سرہ ان یمد له فی عمرہ ویزاد فی رزقہ فلیبر والدیہ ولیصل رحمہ. فرمایا لوگو جن دے دل دی خواہش جن دے دل دی تڑپ جن دی امید اور تمنا یہ ہوئے کہ میری عمر لمبی ہو ونجے ان یمد له فی عمرہ کہ میری عمر لمبی تھی ونجے ویزاد فی رزقہ میرے رزق میرے وقار میرے ٹکر پانی اللہ رب العالمین اضافہ فرما دے فرمائے فلیبر والدیہ ولیصل رحمہ. لوگو اپنے والدین دی عزت کرنا توارا کم ہے. اللہ رب العالمین تواری عزت چی اضافہ کر دے سی تواری عمر چی اضافہ کر دے سی روزگار دے اندر اضافہ کر دے. سبحان اللہ. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الابو باب من ابواب الجنہ. فرمایا لوگو باب جنت دروازہ وچوں ایک دروازہ ہے. میرے نبی سونے صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ الجنت تحت اقدام الامہات. لوگوں جنت ماما دے قدمات اللہ ہے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں اگر جنت ونجنا چاہتے ہو تمہارا بابا جٹ ہے تمہارا بابا دہاڑی کرن والا ہے تمہارا بابا مزدور ہے تمہارا بابا بظاہر تے ورکر ہے. دنیا دے سارے کتب بعد وچ ہیں تیرے نظر وچ شریعت مصطفیٰ دے مطابق تیرے والدین دا مقام زیادہ ہے. رسول اللہ دے پیارے غلاموں صبح اٹھن تو بعد نماز پڑھن تو بعد اپنے بڑھڑے پیو ماں کو دعاواں دی التجا کی کر اللہ رب العالمین انہیں دے اٹھوئے ہتھاں دے نال خیر و برکت عطا فرما چھوڑے دے. او یارو ماں باپ دی قدر کرو او یارو ماں باپ دی قدر کرو او یارو ماں باپ دی قدر کرو. اے دنیا دا سرمایہ ہن او یارو ماں باپ دی قدر کرو. اے دنیا دا سرمایہ ہن پیو مانو جھڑکا نہ دے وہ پیو مانو جھڑکا نہ دے وہ. اے بچ قرآن دے آیا ہے او یارو ماں باپ دی قدر کرو. ماں فاطمہ زہرا جئی ہووے ول پتر بھی حسن حسین بڑا. ماں فاطمہ زہرا جئی ہووے ول پتر بھی حسن حسین بڑا. چاہے کربل وچ حق باطل دا چاہے کربل وچ حق باطل دا یوں فیصلہ کر دکھلایا ہے. جے کربل وچ حق باطل دا او جعفرید مصلی بچھایا ہے. ماں سجدے سر جھکایا ہے. جعفرید مصلی بچھایا ہے. ماں سجدے سر جھکایا ہے. رب لاج رکھی چت والا دی رب لاج رکھی چت والا دی اور اب ٹیل کو شکاش بنایا ہے. او یارو ماں باپ دی قدر کرو. آپ دی عالی مرتبہ شخصیت